السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ، اج ساڈے اک سسٹر نیں انڈیا توں، تے اوہناں اپنی تھیوری پاس کیتی اے۔ تے جی تہانوں بہت بہت مبارک ہووے۔ دو غلطیاں ہوئیاں سن ایہناں دیاں اور ایہناں تھیوری پاس کر لئی اے۔ تے باقی جیہڑے سٹوڈنٹ تیاری کر رہے او، اوہناں واسطے کہ جیہڑی ایس کے دے والیاں ویڈیو ہوندیاں نیں، ایہہ ضرور ویکھیا کرو، ایہدے توں بڑی ہیلپ ملدی جے۔ جیہڑا وی سٹوڈنٹ ایگزام پاس کر کے آؤندا اے، تقریباً 90% توں سٹوڈنٹ جیہڑے نیں، اوہ ایہہ چیز دس رہے نیں کہ سر جی، جیہڑے ایس کے دے والی ویڈیو اپلوڈ کردے او، ایہدے نال کافی ہیلپ پئی ملدی اے اور ایہدے نال کافی تیاری ہوندی اے پئی۔ ایتھوں تک کہ اک تے سٹوڈنٹ ایسا سی جیہڑا اوہ کہہ رہیا کہ سر جی، میری تیاری ٹھیک نہیں سی، لیکن میرے کول ٹائم ای کوئی نہیں سی ہوندا، لیکن میں جیہڑی تسی ایس کے دے والیاں ویڈیو اپلوڈ کردے سو، ایہہ ویکھدا رہیا اور ایہدے نال ای اوہناں اپنی تھیوری پاس کر لئی۔ ہن ایہدا ایہہ مطلب نہیں کہ بھئی تسی دوسری تیاری نہ کرو، صرف ایس کے دے والی ویڈیو ویکھدے رہو، لیکن گل کرن دا مقصد ایہہ وے کہ اگر تہاڈے کول ٹائم بالکل کوئی نہیں، نہ ہونے نالوں چنگا اے کہ تسی ایس کے دے والیاں ویڈیو لازمی ویکھ لو، ٹھیک اے؟ تے چلو جی، باقی نویں سٹوڈنٹ واسطے بھئی ایس چینل دے اُتے پٹینتے بی دا پورا کورس اپلوڈ اے، سارے دا سارا فری اے، تہاڈی تیاری فری ہو جائے گی۔ کچھ وی کورس چینج نہیں ہویا، ایہہ جیہڑا کورس اے، ایہہ ای اے، ٹھیک اے؟ تے ایپلیکیشن ویب پٹینتے گوگل توں ڈاؤن لوڈ ہو جاندی اے اینڈرائیڈ فون وچ، اگر آئی فون اے تے فیر تسی آن لائن پڑھ سکدے او، ٹھیک اے؟ تے چلو جی، پہلا سوال ویکھ لیندے آں۔ La visiera del casco، جیہڑا ہیلمٹ دا شیشہ ہوندا اے، deve essere sostituita، کہندا ایہنوں چینج کر لینا اے۔ Se rigata، اگر ایہدے اُتے لائناں لگیاں نیں، o danneggiata، یا ایہنوں نقصان ہویا۔ فیر اوہ جیہڑا ہیلمٹ دے اگے شیشہ ہوندا اے، اگر اوہدے اُتے لائناں لگیاں نیں، صحیح نظر نہیں آؤندا، تے فیر اوہنوں چینج کر لو، کیونکہ اوہدے وچوں پرفیکٹ نظر آؤنا چاہیدا اے۔ دوسرا، se un infortunato della strada، جے کہندا سڑک دے اُتے اک زخمی اے، ha riportato fratture agli arti، اوہ دس رہیا کہ ہڈی ٹٹ گئی اے، bisogna dargli da bere una bevande superalcoliche، کہندا اوہنوں پین واسطے سپر الکوحل دیو۔ Falso۔ ہن ایتھوں چیز سمجھ لگ جاندی بھئی سوال غلط اے یا صحیح اے۔ تیسرا نشان تساں ویکھ لیا جی، il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا اے، vieta il transito، چلنے توں منع کردا اے، ai ciclisti، cycle والیاں نوں۔ Falso۔ چوتھا، divieto di transito، ایہہ مطلب کی اے بھئی ایتھے چلنا منع وے۔ Il segnale raffigurato indica، نشان دکھایا گیا، دس رہیا اے کہ la circolazione è a senso unico، وی جیہڑا چلنا وے ایہہ senso unico، مطلب اک طرف چلنا جے۔ Falso جی، ایتھے چل ای نہیں سکدے۔ 5 نمبر دی تصویر تساں ویکھ لئی اے، صحیح نظر تے نہیں آ رہی، لیکن جیہڑے پڑھدے نیں تے اوہناں نوں پتہ لگ گیا بھئی تصویر کیہڑی اے۔ تے ایس طرح دی سڑک senso unico وی ہو سکدی اے، doppio senso وی ہو سکدی اے۔ اوہ سوال ویکھ کے، پڑھ کے پتہ لگے گا کیہدی گل کر رہیا اے۔ لیکن جیہڑی سینٹر وچ لائن لگی ہوندی اے، ایہدے اُتے تسی ایس طرح نہیں چل سکدے بھئی دو ٹائر اک طرف ہون اور دو ٹائر دوسری طرف ہون، ایس طرح چلنا منع وے، کوئی وی سڑک ہووے تے۔ In una strada a doppio senso di circolazione، کہندا doppio senso سڑک دے وچ، con la segnaletica indicata in figura، اوس نشان دے نال جیہڑا تصویرے دکھایا گیا، non si può circolare، کہندے چل نہیں تسی سکدے، stando a cavallo، stando a cavallo جس طرح گھوڑے تے سواری کری دی اے، della striscia di mezzo، centre والی لائن دے اُتے۔ فیر اوہ جی گھوڑے تے کس طرح سواری کری دی اے، اک لت اک سائیڈ تے، اک لت تے دوسری سائیڈ تے۔ تے کہندا ایس طرح تسی ایہدے اُتے سواری نہیں کر سکدے، مطلب دو ٹائر اک طرف کر کے دو ٹائر دوسری طرف۔ 6 نمبر جی نشان تساں ویکھ لیا، سلپری سڑک دا نشان اے، تھلے pannello لگی اے، تے ایہہ پنیلیاں جیہڑیاں نیں ایہناں نوں وی چنگی طرح یاد کرنا اے، fine والیاں، inizio والیاں ہوندیاں نیں، ٹھیک اے۔ Il segnale raffigurato indica، نشان دکھایا گیا اے، indica، دس رہیا اے، la fine della strada sdrucciolevole، وی سلپری سڑک ختم ہو گئی اے، vero جی، ٹھیک اے، ایس چیز دا دھیان رکھنا اے۔ 7 نمبر، la svolta a destra، کہندا جیہڑا سجے مڑنا اے، si effettua، کرنا وے، کی کرنا اے؟ Senza mai dare precedenza ai pedoni، کہندا اے پیدل نوں حق نہیں دینا۔ Se il semaforo ha luce verde accesa، اگر اشارے دی verde light آن اے۔ Falso۔ مطلب بھئی اگر اشارے the light آن اے verde اور تسی سجے مڑدے او، سجے مڑدیاں ہویاں تے پیدل نوں کہندا حق نہیں دینا۔ Falso جی۔ اچھا، ایہہ نہیں گل کر رہیا بھئی تسی سدھے کھلوتے او تے اگے کوئی پیدل آ گیا۔ نہیں، جدوں اشارہ وے، اشارہ verde وے، تسی اوتھوں سجے مڑے او، سجے مڑے او تے اگے زیبرا کراسنگ آؤندی اے، اوہدی گل کردا اے۔ ٹھیک اے، جدوں تسی ایس طرح مڑ کے جاندے او، اگے زیبرا کراسنگ آوے، پیدل کراس کردا پیا، تے فیر اوہنوں پہل دینی اے۔ ٹھیک۔ 8 نمبر، la sosta di emergenza، کہندا جیہڑا ایمرجنسی والا sosta ہوندا اے، ایہہ اوہدے بارے دسن لگا وی sosta di emergenza کی ہوندا اے، ٹھیک اے۔ Interruzione della marcia، جیہڑا تسی چلنے توں رکدے او، nel caso، اوہ صورت وچ، In cui il veicolo deve arrestarsi، اوہ صورت ہے جدوں تساں گڈی روکنی ہووے، per malessere fisico del conducente، جدوں ڈرائیور بیمار ہو گیا، o di un passeggero، یا پیسنجر بیمار ہو گیا، کہندا اس وجہ تساں گڈی روکنی ہووے تے ایہہ ہوندا ہے sosta di emergenza۔ Vero جی، ایہہ چیز sosta di emergenza وچ آندی ہے۔ باقی جی malessere sempre vero، اک falso ہے۔ 9 نمبر، il conducente، کہندا اوہ ڈرائیور، che partecipa، جیہڑا حصہ لیندا ہے، a gare di velocità، race دے وچ، non autorizzate su aree pubbliche، جیہدی اجازت نہیں سی پبلک ایریے دے اُتے، è punito، کہندا اوہنوں سزا ملے دی، con la reclusione، reclusione دا مطلب قید دے نال۔ Vero جی، اگر تسی پبلک سڑک دے اُتے ریس لاندے ہو اور اوہدی کوئی تساں اجازت منظوری نہیں لئی، جرمانہ وی ہووے دا اور reclusione قید وی، مطلب جیل وی ہو سکدی، کیونکہ سزائے جرم ہے۔ 10 number, il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا ہے، è posto in corrispondenza، کہندا ایہہ نشان بالکل اُتے موجود ہے، di un percorso، اس اک رستے تے، riservato، جیہڑا ریزرو ہے، ai pedoni، پیدل دے لئی، e alle biciclette، تے سائیکلاں دے لئی۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، ایہہ ہن تصویر صحیح طرح نظر نہیں آ رہی تے انہاں falso کیتے ہے۔ ایہدا مطلب ایہہ وے کہ وچ سینٹر دے وچ کوئی لائن لگی ہے جیہڑی منع کردی ہے پئی۔ ٹھیک ہے، اس واسطے ایہہ سوال غلط ہویا کہ کوئی تصویر پتہ نہیں لگدا پیا لائن لگی یا نہیں لگی۔ 11 نمبر، اچھا جی، بجلی والے دی تصویر تساں ویکھ لئی اے، ایہنے اک بازو چکیا تے ایہہ جیہڑا اشارہ وے، ایہہ پوزیشن جیہڑی ہے، ایہہ کیہڑی لائٹ دے برابر ہے؟ Giallo light دے برابر ہے۔ تے giallo light دا کی مطلب ہوندا وے؟ اگر چوک توں پہلاں رک سکدے ہو sicurezza وچ تے پہلاں رک جاؤ، نہیں رک سکدے جلدی نال چوک نوں خالی کرو۔ Se il vigile، کہندا اگر وجلی والے، ha un braccio alzato، اک بازو چکے ہے، come in figura، جکن تصویر دے وچ ہے، bisogna arrestarsi prima dell'incrocio، کہندا چوک توں پہلاں رکنا ہے۔ Se possibile، اگر ممکن ہووے، farlo senza creare pericolo، بنا خطرے توں۔ Vero جی، اگر بنا خطرے توں رک سکدے ہو تے فیر بنا تساں رکنا وے، ٹھیک ہے۔ اگر خطرہ بندا ہے تے فیر رکنے دی ضرورت نہیں، فیر جلدی نال چوک نوں خالی کرو۔ 12 number, è obbligatorio ridurre la velocità، کہندا لازمی ہے سپیڈ نوں گھٹانا، e all'occorrenza fermarsi، ضرورت ہووے تے رکنا وی ہے، da mezz'ora prima del tramonto، ادھا گھنٹہ پہلاں ڈبنے توں، a mezz'ora dopo، تے ادھا گھنٹہ بعد وچ ہی، sorgere del sole، سورج دے نکلنے توں۔ مطلب وی کہہ رہیا کہ سورج دے ڈبنے توں ادھا گھنٹہ پہلاں وی رکنا ہے تے اوہدے نکلنے توں بعد وی ادھا گھنٹہ رکنا ہے۔ Falso۔ 13 نمبر دی تصویر تساں ویکھ لئی اے، فیر اسے طرح دی اے۔ Nelle strade، کہندا انہاں سڑکاں دے وچ، composte da una carreggiata، جیہڑی اک carreggiata نال بنی اے، a due corsie تے doppio senso di marcia، کہندا اتھے دو corsie نیں اور doppio senso سڑک اے، in figura، تصویر دے وچ، si può marciare per file parallele، کہندا برابر لائناں دے وچ چل سکدے ہو۔ Falso جی، اگر اک corsia جان واسطے ہووے اور اک آؤن واسطے ہووے، file parallele نہیں چل سکدے۔ 14 نمبر، risulta facile، کہندا بڑا آسان ہے، la valutazione، اندازہ لانا، dei tempi، اس ٹائم the, di avvicinamento ad un veicolo lento، وی کہندا جیہڑی اک سلو گڈی نزدیک آندی ہے، اس ٹائم the اندازہ لانا بڑا آسان ہے۔ Per un'autovettura، اک گڈی دے لئی، che specialmente su strada extraurbana، extraurbana سڑک دے اُتے، viaggia a velocità sostenuta، جیہڑی اک خاص سپیڈ تے چلدیاں ہویاں آ رہی ہے، pur rispettando i limiti، limit the respect کردیاں ہویاں۔ Falso جی۔ اچھا جی، پہلے ایہدے ول دھیان کر لینا ہے۔ جدوں کہوے کہ بڑا risulta facile، بڑا آسان ہے، ٹھیک ہے، اندازہ لانا۔ Falso، اندازہ لانا آسان نہیں، ٹھیک ہے۔ 15 number, con la patente di categoria A1، کہندا ہے A1 licence دے نال، si possono condurre le macchine agricole، کھیتی باڑی والیاں گڈیاں وی تسی چلا سکدے ہو، che rientrano nei limiti di sagoma، جیہڑیاں اس لمٹ دے اندر اندر آؤندیاں نیں، sagoma size body, e di massa تے وزن دا، previsti per motoveicoli، دا motoveicoli گڈیاں واسطے دتا گیا۔ Vero جی۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم کریں انشاءاللہ۔